لله على نعمائه الشاملة وآلائه الكاملة والصلاة والسلام على سيد الأنبياء إمام الأنبياء خطيب الأنبياء محمد المصطفى والصلاة والسلام على آلہ المجتبى وأصحابه المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين وقال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ونبيه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھی آواز نال درود و سلام پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا جتنا اجتماع ہے اتنی آواز نہیں سارے پڑھو تے اچھی پڑھو الصلاة والسلام علیک یا آواز کھولے جدی آواز پڑھو الصلاة والسلام علیک یا تھوڑی جی آواز بلند کر دیا فالیم اچھی پڑھو الصلاة والسلام علیک یا میرا حسین باغ نبوت کا پھول ہے مل کے پڑھیے میرا حسین باغ نبوت کا پھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے شیر بطول ہے حیدر کی اس میں جان ہے شیر بطول ہے میرا حسین باغ نبوت کا آل نبی کا پیار ہے ایمان کی زندگی آل نبی کا پیار ہے ایمان کی زندگی ان سے نہیں ہے پیار تو سب کچھ فضول ہے ان سے نہیں ہے پیار تو سب کچھ فضول ہے حیدر کی اس میں جان ہے شیر دنیا میں
کون ہے شبیر کے بغیر، جس کے لیے رسول کے سجدوں میں طول ہے، میرا حسین باغے نبوت کا کون ہے، جس کے لیے یزید نے لاکھوں ظلم کیے، جس کے لیے یزید نے لاکھوں کروڑوں ستم کیے، وہ تاج وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، میرا حسین باغے نبوت کا پھول ہے۔ حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی اندر درود و سلام دی ہدیے پیش کرنے تو بعد فاتح کربلا، شہید کربلا، صابر کربلا، شاکر کربلا، پیکر صدق و وفا، قرار قلب حضرت فاطمہ الزہرا، نور چشم حضرت علی المرتضیٰ، راکب دوش مصطفیٰ، شہزادہ سرور کونین، شہ مشرقین والی مغربین، چشتیو بولو سبحان اللہ، تاجدار حرمین شریفین، ساڑھے دکھی دلان دے سکھ اور چین، شہزادہ سرور کونین، امام عالی مقام جناب امام حسین علیہ السلام دی بارگاہ دی اندر منقبت دے چند اشعار پیش کرنے تو بعد خطیب ابن خطیب، علامہ ابن علامہ، فہامہ ابن فہامہ، میری مراد حضرت العلام والفہام صاحب زادہ علامہ قاری رضا المصطفیٰ چشتی گولڑوی سمہ مہروی صاحب، اور صاحب زادہ والا شان حضرت صاحب زادہ ضیاء المصطفیٰ چشتی گولڑوی مہروی صاحب، اور میرے پسندیدہ نقیب سماجی مذہبی شخصیت عطاء المصطفیٰ جمیل صاحب، اجے تک میں نے زیارت نصیب نہیں ہو سکی، وہ جیتے بھی نے میرے سامنے ایتھے آ کے بیٹھ جے مناسب سمجھتے نے، اگر انتظامیہ دے اندر نے تے پھر انہاں دی مجبوری، اگر آ سکتے نے تے تشریف لے آؤ، اچھا مجبوری چلو خیر۔ اور دیگر علماء کرام، نعت خوانان حضرات، ناظرین و سامعین و حاضرین، بڑی دل نو مسرت نصیب ہوئی اتنا عظیم اجتماع، اور ایک ٹھاٹھا مار دایا اہل سنت دا ایک سمندر، اس گل دی واضح اور بین دلیل ہے کہ حسین پاک دا ذکر جویں سنی کردے نے کاری کو نہیں سکدا، تے جویں سنی سن سکدے نے انج سن سکدا بھی کوئی نہیں۔ اللہ تواڈی میری حاضری قبول فرمائے۔ جڑے لفظ میں دوران خطبہ تلاوت کیتے نے، میرے تو پہلا علامہ صاحب نے وہ حدیث پاک تلاوت کیتی، مگر وہ تشریح نہ کر سکے، میں جیتے انہوں نے گل چھوڑی او تو گل سٹارٹ کرنا، پہلے دسنا وا مدینے والا حسین، بعد اچ پیش کرانگا کربلا والا حسین۔
اے سجے کھبے والے وچی بولو سبحان اللہ. ایک واری ذرا سارے ہاتھ چوک کے اچھی بولو سبحان اللہ. اجے بھی کئیاں دے ہاتھ اینج کر کے بجے نے ذرا انہاں دے گوانڈی انہاں دے ہاتھ اٹھواؤ تے انہاں آکھو بولن سبحان اللہ. اینج کر کے تانوں میرے مزاج دا پتہ ہے, مینوں تواڈے مزاج دا پتہ ہے. مینوں پتہ ہے علامہ اقبال نے کہنا ذرا سا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکی. بس نمی چاہی دیئے تے تسی ماشاءاللہ زرخیز ہو پنڈی کھیپ دے مسلمان. اللہ تواڈیاں محبتاں سلامت رکھے. اے جڑی میں حدیث پاک پیش کیتی ہے تسی بالعموم اینی حدیث پاک سنی ہے کہ نبی پاک نے فرمایا الحسین منی و انا من اچھی بولو و انا من الحسین. اینی حدیث تسا سنی ہے کہ نبی پاک نے فرمایا الحسین منی, حسین میرے وچوں ہے, و انا من الحسین میں حسین دے وچوں ہاں. جے تسی اپنی مرضی نال اچھی سبحان اللہ کھو میں پوری حدیث پاک جناب دے سامنے پیش کراں. نہیں اپنی مرضی نال اچھی بولو سبحان اللہ. جس ٹائم میں اپنی آئی تے آ گیا تے چھتاں تک آوازاں جانیاں نے. اچھی بولو اپنے آپ سبحان اللہ. حدیث پاک دے راوی نے پہلے حدیث دا ریفرنس سن لو, المستدرک علی الصحیحین جلد نمبر 3 دار الفکر لبنان بیروت دی چھپی اوریجنل بک میرے ہاتھ وچ موجود ہے. اے دے صفحہ نمبر 387 دے تے اے حدیث پاک موجود ہے. آخری تو اتلی حدیث پاک میں پڑھن لگا. حضرت جناب یعلا بن مرہ العامری رضی اللہ عنہ, یعلا بن مرہ اس حدیث پاک دے راوی نے. یعلا بن مرہ فرماتے نے ایک دن کریم آقا صلی اللہ علیہ وسلم نے عصر دی نماز پڑھی. اے تو ونڈ ہون لگی ایک مسئلے دی. میرے نبی نے کیڑی نماز پڑھی؟ پھر ایک باری اچھی بول لو کیڑی نماز. ہاں میں واضح کر دینا, نبی پاک نے عصر دی پڑھی ہے, ظہرین دی نہیں پڑھی. نبی پاک نے ظہرین نہیں پڑھی, ظہر وکھری کر کے پڑھی ہے, عصر وکھری کر کے پڑھی ہے. میرے نبی نے عصر دی نماز پڑھی تے کریم آقا نے جویں سلام پھیریا, ایک غریب صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہاتھ بن کے کھڑا ہو گیا. عرض کرتا ہے سونیا میرا دل کرتا ہے میں ہیاں غریب, پر سونیا دل کرتا ہے گھر میرا ہوئے قدم تیرا ہوئے. سونیا دل کرتا ہے ڈیرا میرا ہوئے پھیرا تیرا ہوئے. ذرا بولو سبحان اللہ. جنہ دا دل کرتا ہے مدینے والے دا پھیرا ہو جائے. او سیابی دا بھی دل کرتا سی نبی دا قدم میرے گھر لگ جائے. آج دے امتی دا بھی دل کرتا ہے میرے گھر نبی دا قدم. ایسے واسطے سی سنی ہر روز نبی پاک نو آواز دے گیا نیا یقین آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. یقین آپ ہر عاشق کے گھر تشریف. کوئی بھی زبان چپ نہ روے آخر تک, ایتھوں لے کے سٹیج تو لے کے آخر تک میں ہر بندے دے چہرے دے ہر بندے دے منہ دے وچوں سننا چاہنا. مل کے پڑھو یقین آپ ہر عاشق کے گھر تشریف. یقین آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ. میرے گھر میں بھی ہو جائے چراغ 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 میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول. پچھلے بیلی بھی اچھی پڑھو میرے گھر میں بھی ہو جائے چراغ
چراغ چراغ میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ کدیا وہ غریباں دے محلے یا رسول اللہ غلام تھا رانے ملے یا رسول اللہ ہمارے گھر میں بھی ہو جائے چراغ یا حضرت یعلا بن مرہ فرماتے نے میرے نبی نے نماز پڑھی صحابی نے عرض کی تھی سونیا ہے میرا دل کردا ہے گھر میرا یووے قدم تیرا یووے دل کرتا ڈیرا میرا یووے پھیرا تیرا یووے سونیا دل کردا ہے کھانا میں پکاواں کامن والا میں آواں کھاون والے تسی آو سونیا دل کرتا ہے میں تواڈی دعوت کراں میرے آقا نے فرمایا چلا جا اپنے گھر جا کے دعوت دا انتظام کر اسی سارے لگے آنے آئے انہیں دعوت نبی نو دیتی ہے نبی پاک نے فرمایا اسی سارے آنے آئے پہ او جملے نو سمجھو نبی نے فرمایا اسی سارے لگے آنے آئے انہیں صرف نبی نو دعوت دیتی ہے نبی فرماؤ نے اسی سارے جنہیں نمازی نے سارے لگے آنے صحابی دے متھے بٹ نہیں پیا سونیا میں تے تواڈے کلے دی دعوت کیتی ہے میرے کول ایک بندے دا کھانا ہے انتظام ایک بندے دا ہے تسی فرماؤ تے اسی سارے لگے آنے صحابی کیویں متھے بٹ پاوے صحابی جان دے میرا نبی بے اختیار نہیں میرے نبی بے اختیار نہیں او میرے نبی نو اللہ نے مختار کل بنا کے بھیجے آئے اے او شانہ والا رسول ہے 5 بندیاں دا کھانا ہوئے لوا پہ دہن ٹال دے وے 1500 بندہ کھا جاندہ ہے کھانا پھر بھی ختم نہیں آندہ اللہ یا غوث میرے نبی نے فرمایا اسی لگے آنے وہ صحابی چلا گیا اور تھوڑی دیر گزری نبی پاک نے فرمایا چلو صحابی چلیے او دے گھر کھانا کھا بیے کڈا خوش نصیب ہے جی دے گھر چل کے مصطفیٰ جان لگے نوچی بول سبحان اللہ حضرت یعلا بن مرہ فرماؤ دے نبی پاک اگے ٹر پہ خرج مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم الى طعام طولہ فرماتے نے فاستقبل رسول اللہ امام القوم اگے اگے نبی ٹر پہ پیچھے پیچھے صحابی ٹر پہ صاحب دادا صاحب کی میں رنگ بیان کرا اگے اگے نبیاں دے امام جاندے نے پہ پیچھے پیچھے صحابہ کرام جاندے نے پہ اگے اگے میرے نبی دولا بن کے جاندے نے پہ پیچھے پیچھے صحابہ براتی بن کے جاندے نے بے میرے کریم آقا امام الانبیاء چل دے جاندے نے میرے ال ویکھنا میرے ال تکنا چل دیاں ٹر دیاں یکدم میرے نبی رک گئے میرے نبی رک گئے میرے نبی کیوں رکے نبی اس واسطے رکے ایک بچہ ہے جڑا بچیاں دے جھرمٹ دے اندر کھیل دے پیا نبی نے اس بچے نو ویکھیا نبی ٹردیاں رک گئے حدیث پاک دا پورا لطف لے کے جانا سنیا نبی رکے بچے نو ویکھیا اے بچہ کون ہے یا اللہ فرماؤں نے وَيُقَالُ لَهُ الْحُسَيْنِ اس بچے نو نبی دا نورے عینہ دینے اس بچے نو
نبی دا نور نادے نے فرشتیاں دی بولی دی اندر اس بچے نو شگے مشرق نادے نے شگے مغرب نادے نے ساڑھے سنیاں دی بولی دی اندر اس بچے نو مولا حسین ہاتھ چل کے نعرہ رسالت انہوں سار جو کھڑ کے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری عظمت و شان اہل بیت کمال جے سنانا جان دینا تو سننا بھی جان دینا تُسی اولی اولی سبحان اللہ کو کدھرے تو نظر نہ لگے اچھی بولو شہیدو سبحان اللہ میرے کریم آقا امام الانبیاء دی نظر حسین تے بھئی میرے نبی نے حسین نو بیکھیا بل حسین مع الغلمان یلعب حسین بچیاں دے درمیان کھیل دینے پہ بچیاں دے نال شگل پہ لگا دینے اثر تو بعد شام دے قریب حسین بچیاں دے درمیان کھیل دینے پہ میرے نبی نے حسین نو ویکھیا ادھر حسین نے بچیاں دے جرمٹ دے اندر اپنے نانے نو ویکھیا نانے نے نواسے نو ویکھیا نواسے نے نانے نو ویکھیا اج کہل نبی نے امتی نو ویکھیا امتی نے اپنے نبی نو ویکھیا نبی نے باپ نے پتر نو ویکھیا پتر نے اپنے باپ نو ویکھیا جدو نانے دے دوترے دیاں نظران ٹکرائیاں جدو دوواں دیاں نظران آپس وچ ٹکرائیاں فاراد رسول اللہ ان یاخذہ الحسین میرے نبی دیاں جدو حسین دے نظران پیاں حسین دی نظر نبی دے پئی جدو دوواں دیاں نظران ٹکرائیاں میرے نبی دیاں انج کر کے باواں کھل گئیاں میرے نبی دے انج کر کے بازو کھل گئے تجربہ کر کے ویکھیا آگے جدو کسے بچے نو پیار آگے چھوٹا بچہ جدو پیارا لگے وڈے بندے دے دل دی اندر فطری باگے محبت دی وجہ تو بے قابو ہو جاندہ ہے انج کر کے باواں کھل جاندیاں نے جدو باواں کھل دیاں نے او بچہ بھی سمجھ جاندہ ہے اے مینو بلاندہ پیا اے آندہ جلدی آ میریاں باواں وچ آ کے میرے سینے نڑ لگ جا اللہ میں قبلہ میں پہلا بیندیاں نال آکھیا جی میں سنی حسین دا ذکر کر دینے کوئی نہیں کر سکتا اے نیرا اینی حدیث پاک بیان کر دینے الحسین منی وانا من الحسین نبی نے فرمایا میں حسین وچوں حسین میرے وچوں اے میں پوری حدیث بیان پہ کرنا نبی نے کس ویلے فرمایا سی یہ میرے وچوں ہے او میں ویڑا بھی بیان پہ کرنا تے منظر بھی بیان پہ کرنا ویڑا بیان پہ کرنا منظر بیان پہ کرنا نقشہ بیان پہ کرنا صحابہ فرما دینے یا اللہ بالمرہ فرما دینے ہون نبی پاک دی اینج کر کے باواں کھلیاں اچھا ویکھیا جی اینج باواں کھل دیاں نے نا بچہ سمجھ جانتا ہے بھی اے میں نو بلاندا ہے پیا میں دوڑاں بچہ پھر دوڑ دے اینج باواں کھولیے تے دوڑ دے کہ نہیں او دوڑ دے میرے ال ویکھنا دوڑ دے کلاوے وچ آ کے سینے نال لگ جاندا ہے ان صحابہ فرماؤدے نے جیویں دوجے بچے دوڑ دے نے حسین بھی نانے وال دوڑیا اچھی سبحان اللہ بول اچھی بول چشتیاں والا ذوق ویکھو میں نقش بندی ہو کہ کنا چشتیاں تو زیادہ ذوق رکھنا اچھی بولو سبحان اللہ جی میں نقش بندی ہاں تسی چشتی ہو گج کے بولو سبحان اللہ میرے کریم آقا امام الانبیاء دیاں باواں ادھر کھلیاں فتفق الصبی یفر غاہنا ہونے چاہی دا اے وے حسین سدھے نبی دے بازواں وچ آ جاندے
لیکن سجنوں انج نہیں ہویا منظر ویکھو انج نہیں ہویا فطافق الصبی یفر ہا ہونا مرتن ویفر ہا ہونا مرتن ویفر ہا ہونا مرتن میرے نبی دے بازو ایدر کھلے نے حسین اتو دی آگے نانے دے اس پاسے آگے کھڑے ہو جاندے نے میرے نبی ادھر باما کر دے نے حسین پیچھو دی ادھر آ جاندے نے میرے نبی ادھر حسین نو پکڑن واسطے بازو کر دے نے حسین ادھر آ جاندے نے جے نبی ادھر باما کر دے نے حسین پیچھو دی ادھر آ جاندے نے حضراتی علماء کرام چشتی برادران محبت دی اخیر آ گئی عشق نو عروج نصیب آ گئی ویودائے کو حسین بھی مسکرا دینے پہ ناڑے نبی بھی مسکرا دینے پہ ناڑے مسکرا دینے پہ ناڑے ایک دوجے نو پھڑ دے پھڑا دینے پہ جے نبی دیاں باما ایدر حسین ایدر جے نبی دیاں باما ایدر حسین ایدر میری عقیدت دی آواز ہے میری محبت دا فیصلہ ہے میرے عشق دی آواز ہے حسین اپنے نانے دے ارد گرد نانے دے ارد گرد چکر لگان لگ پے جے اچھی سبحان اللہ اکھو تے جملہ پڑھا پچھلے بیلی بھی آتے چوکیا کو سبحان اللہ میں جملہ پڑھا گا تو اڈے کلیجے دہل جان گے حسین نانے دے ارد گرد چکر لگان لگ پے کعبے دا والی کعبے دا طواف کرن لگ پے حسین نانے حسین نانے دا چکر لگان لگ پے حسین کعبے دا طواف کرن لگ پے اگر اے بھی بولا اے بھی جملہ بولا تے حق بجانے با حسین چکر لگان لگ پے والی کعبے دا والی کعبے دا طواف کرن لگ پے میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دربامہ کر دینے حسین ادھر باما تے پچھو دی ادھر میں حدیث پاک دے لفظ پڑھے نے وَيَفِرُّ ہا ہونا مردتن وَيَفِرُّ ہا ہونا مردتن کدی ایدے تے کدی ایدے تے پھر اپنے آپ پھر مسکراٹاں بھی شروع ہو جاندیاں نے اچھا صحابہ اس منظر نو تک دینے پہ او صحابہ جنہاں نے عصر دی نماز پڑھی ہے صحابہ نے عصر دی نماز پڑھی ہے نبی دے پیچھے پڑھی ہے اچھا میں اے دسو جڑے نبی دے پیچھے نماز پڑھن او تے خوش نصیب نے تے جتنا پیچھے نبی پڑھے صدیق نہ کی مطلب جو نبی کے پیچھے نماز پڑھے ان جیسا کوئی نہیں ہو سکتا یاد رکھ جو نبی کے پیچھے پڑھے اس کا ثانی کوئی نہیں ہو سکتا جس کے پیچھے نبی پڑھے صدیق کا ثانی بھی کوئی اللہ تو انہوں آباد و شاد رکھے بولو سبحان اللہ میرے کریم آقا امام الانبیاء نے پہلا آخر حسین نو پکڑ لیا حسین نو نبی پاک نے پکڑ لیا فَأَخَذَ رسول اللہ الحسین نبی نے حسین نو پکڑ لیا اچھا حسین نو پکڑ کے کیتا کی میرے التکڑا ایک لفظ حدیث دا پڑھنا پیا پوری ذمہ داری دینا میرے کریم آقا امام الانبیاء نے انج کر کے حسین نو پکڑیا حسین نو پکڑ کے نبی پیراں بھار زمین تے بیٹھ گئے نبی جدو زمین تے بیٹھے فَوَضَعَ إِحْدَ يَدَيْهِ تَحْتَ قَفَّاهِ وَالْأُخْرَى تَحْتَ زَقَنِهِ
ایک ہاتھ حسین دی ٹھوڈی دے تھلے رکھیا دوجا چوٹی دے اتے رکھیا ایک ہاتھ سر دی چوٹی دے اتے دوجا ہاتھ ٹھوڈی دے تھلے وے فوضع فاہ علی فیہ میرے نبی نے اپنے لب حسین دیا رخساراں تے رکھے حسین دیا رخساراں تے نبی نے لب رکھے لب رکھ کے یقبلہ جیسے نبی نو چم دے جگ سارا اس نبی حسین نو چمیا میرے نبی حسین نو چمن لگ پے اجے ایک ہاتھ ٹھوڈی دے تھلے وے دوجا چوٹی دے اتے وے انج کر کے نبی نے صحابہ ول ویکھیا صحابہ مسکران دینے پے نواسے دا کنا پیار نانے دے نال نانے دا کنا پیار نواسے دے نال صحابہ مسکران دینے پے میرے نبی نے پھر حسین نو تکیا حسین دے منہ دے اتے منہ رکھیا حسین دیا گلاں دے اتے لب رکھ کے یقبلہ میرے نبی پھر بوسہ دیون لگ پے بوسے دے دے کے میرے نبی نالے مسکران دینے نالے انج کر کے نقشہ ذہن وچ رکھو انج کر کے پھر صحابہ نو ویکھیا صحابہ نو ویکھ کے نبی نے فرمایا او میرے صحابیوں میں حسین نو کیوں نہ چما میں حسین نہ کیوں نہ پیار کرا الحسین منی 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 اے حسین میرے وچوں جے وانا من الحسین حسین محمد دے وچوں جے میں محمد حسین دے وچوں جے عوام اہل سنت تسی بھی زندہ باد اسی بھی جیویے تے تسی بھی جیوو ساڑی بہار تواڈے نالے تواڈی بہار ساڑے نالے اللہ کرے سارے جوں دے رہی اچھی بولو سبحان اللہ آج اگر مناظر اسلام علامہ محمد بشیر احمد چشتی صاحب ظاہراً زندہ ہوں دے تے میرے متھے ضرور چم دے اچھی بولو سبحان اللہ میرے کریم آقا امام الانبیاء نے ایدی کر کے حسین نو چم چم کے فرمایا الحسین منی ہے میرے وچوں جے تے صحابہ کرام ایک کون صحابہ نے انہاں وچ صدیق بھی ہے یہ پورا منظر کیوں نہیں بیان کر دیتے یہ لوگ اس واسطے کہ وچ صدیق نو پڑھنا پیندا ہے اے دے وچ عمر بھی ہے اے دے وچ عثمان بھی ہے اے دے وچ طلحہ بھی ہے عبد الرحمن بن عوف بھی ہے میرے نبی نے صحابہ نے فرمایا صحابہ من احب حسینا فقد احبنی جن نے حسین نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا ومن احبنی فقد احب اللہ جن نے میرے نال پیار کیتا انہیں خدا نال پیار کیتا اچھا میں نے یہ دسو صحابہ کرام پورا منظر بیان پہ کر دینے بھی اینج اینج کر کے نبی پاک نے حسین نو چمیا حسین نو پھڑیا حسین واسطے رک گئے یہ نفرت دی دلیل ہے یا محبت دی دلیل ہے یاد رکھو کہ جی میں علامہ صاحب پہ فرماتے سن میرے نبی دے سارے صحابہ حسینی سن نبی پاک دے سب صحابہ حسینی سن یہ حسینی نہ ہوندے تے حسین پاک دا نبی پاک نال پیار ویکھ کے کدی خوش نہ ہوندے صحابہ کرام دی خوشی دا اظہار اس گل دی دلیل ہے صحابہ کرام دی یہ عقیدہ جڑا اج دے سنی دا عقیدہ ہے اسی اس واسطے گلی گلی نگر نگر اپنا عقیدہ بیان کرنے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی مل کے اپنا عقیدہ بیان کرو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے حسینی ہے حسینی ہے
الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی حسینی یہ دل بھی حسینی ہے یہ جاں بھی لگ رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے منبر بھی یہ منبر بھی حسینی ہے آزاں بھی اچھا ایتھے میں نا ایک نکتہ پڑھنا چاہنا ذہن چاہے پیش کر دیا نبی پاک نے فرمایا الحسین منی وانا من اونچی بولو وانا من نبی پاک نے فرمایا حسین میرے وچوں میں ان دے وچوں نبی پاک نبی تے حسین امتی گلاں سن لو پہلا نبی پاک نانا حسین نواسا نبی پاک باپ حسین بیٹا او بڑے اے چھوٹے وڈیاں وچوں نکے ہوندے نے نانے وچوں نواسا ہوندا ہے نانے دی آل وچوں اولاد وچوں نسل وچوں نانے وچوں نواسا ہوندا ہے نبی وچوں امتی ہوندا ہے لیکن ایک ایسا نبی ہے جیدے وچوں امتی ہے لیکن امتی دے وچوں خود نبی ایک ایسا نانا ہے نانے وچوں تے نواسا سمجھ گل ہوندی ہے کہ الحسین منی ہے میرے وچوں ہے میری آل وچوں ہے اطرت وچوں ہے ذریت وچوں ہے میری اولاد وچوں ہے اے تے گل سمجھ چاہندی ہے کہ حسین نبی دے وچوں لیکن اے گل سمجھ تو باہر ہے کہ نبی حسین وچوں سبحان اللہ اچھی آنکھو گے تو جملہ پڑھا گا اس گل دی تفسیر علماء ظاہر نے نہیں بلکہ علماء باطن اللہ دے ولیاں نے کیتی ہے میں چشتیاں دے بادشاہ تو تفسیر قرآن لگا پیر میر علی شاہ دے منہ دے وچوں اچھی بولے گا سبحان اللہ حضرت سید میر علی شاہ صاحب فرماؤندے نے میرے نبی نے فرمایا الحسین منی حسین میرے وچوں ہے اسی مننے نبی دی آل دے وچوں ہے لیکن ایک گل سمجھ تو باہر ہے وَأَنَا مِنَ الْحُسَيْن لوگوں میں حسین دے وچوں ہی اے میرے وچوں ہے میں اے دے وچوں حسین دی ولادت ہوئی نبی خود چل گیا ہے حسین دے کنہ وچ اذان دیتی کیونکہ نبی دے وچوں ہے نبی نو بڑا پیارا ہے یہ بھی میں اگے ونڈ کرنا کیوں اذان پڑھی پیش کر دینا حسین دے کنہ وچ نبی نے اذان پڑھی کیونکہ نبی دے وچوں جو ہے حسین نبی دے سینے دے اتے کھیل دینے کیونکہ نبی دے وچوں جو ہے کدی سینے دے اتے چڑھ دینے کدی کندیاں دے بہن دینے کیونکہ نبی دے وچوں جو ہے میرے نبی اپنے نال سلا دینے کیونکہ نبی دے وچوں ہے نبی نال سلا دینے ایتے بھی جملہ پیش کر جاواں سنیوں اسی رافضی بھی نہیں اسی خارجی بھی نہیں اللہ دی مہربانی دینا اسی سنی حنفی لوگاں ساڑی ایک آنکھ دی اندر
نبی دی آل دی محبت ہے، دوجی اکھ دی اندر نبی دے صحابہ دی محبت ہے۔ اسی آل مصطفیٰ نل پیار کرنے ہاں، اصحاب مصطفیٰ نل بھی پیار کرنے ہاں۔ جدو سنی تک دے کہ نبی نے حسین نو اپنے سینے تے سلایا ہے، سنی اچھی کہیں دے سبحان اللہ، سنی دا سینہ ٹھر جاندہ ہے۔ جے سنی ویخ دے کہ نبی نے حسین نو اپنے سینے تے سلائے، سنی خوشی ہو جاندہ ہے۔ جے سنی ویخ دے کہ نبی نے صدیق تے عمر نو اپنے نال مزار وچ سلایا ہے، سنی تاوی کہیں دے سبحان اللہ۔ میرے کریم آقا نے کنہ وچ اذان پڑھی، سینے دے اتے سلان دے رہے، قرآن سکھان دے رہے، فرمایا ہے میرے وچوں میں حسین لمبیاں نمازہ پڑھتے رہے، نبی دی تعلیم ہے، اے نبی دے وچوں جو ہے سارا دن روزہ، رات نو قیام اللیل، کیونکہ نبی دے وچوں میں اگے چلیے مدینے وچوں نکلے، نانے دے دین نو خون دی لوڑ پہ گئی ہے، حسین نکل پہ کیونکہ نبی دے وچوں جو ہے حسین نے اپنے پتر شہید کروا دیتے ہیں، کروانے نے اے نبی دے وچوں میں اور کوئی نہیں، نبی دے وچوں ایجوئی نبی دے وچوں میں اے خو ہی نبی دے وچوں میں اپنے بانجے شہید دیا ویکھیں شہید کروا دیتے ہیں، کیونکہ نبی دے وچوں میں بتیجے شہید کروا دیتے ہیں، کیونکہ نبی دے وچوں میں اے خو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، کٹی جائے باویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ نانے دے دین نو لوڑ پئی ہے، اپنا سر بھی پیش کر دیتے ہیں، کیونکہ حسین نبی دے وچوں میں اے نبی دے وچوں میں پیر سید مہر علی شاہ گولڑے دے تاجدار لکھ دے لیں کہ زہرا دی گود تو لے کے کربلا دی شام تک دم بدم قدم بقدم الحسین منی، حسین نبی دے وچوں میں زہرا دی گود تو لے کے چشتی برادرہ زہرا دی گود تو لے کے کربلا دی شام تک حسین منی، حسین نبی دے وچوں میں تے کربلا دی شام تو لے کے قیامت دی سویر تک وَأَنَا مِنَ الْحُسَین، نبی حسین دے وچوں میں، کیونکہ نبی دا دین حسین نے بچایا ہے۔ اگے چلیے، مرض کیتی سی نبی پاک نے حسین دے کنہ وچ اذان پڑھی، کی پڑھی؟ بس آخری گل مدینے والے حسین دی آخری گل، پھر کربلا والا حسین پڑھ لویے، کربلا والا حسین اچھی بولو خواہ سبحان اللہ جڑے نہیں تھکے۔ ابو سعید خدری ایسے حدیث وچ گل موجود ہے، ہاں سامنے آگئی صفحہ نمبر 399 دیتے، ابو سعید خدری اور حضرت عبید اللہ بن ابی رافع دونوں سے ابھی حدیث پاک دراوی نے فرماتے ہیں جدو حسین دی ولادت ہوئی نا، اذن رسول اللہ فی اذنی الحسین حین ولدت فاطمہ، جدو فاطمہ دے گھر حسین تشریف لے آئے، نبی پاک آپ چل کے آئے تے حسین دے کنہ وچ نبی نے اذان پڑھی، اچھی بولو کی پڑھی، اچھی بولو کی پڑھی، اذان پڑھی۔ کوئی بندہ ثابت نہیں کر سکتا کہ نبی پاک نے ماں سوائے ایک غزوے دے کسے موقع تے اذان پڑھی ہوئے، کوئی بندہ نہیں ثابت۔ مسلم دی حدیث ہے، کوئی غزوہ سی، صحابہ 10-12 دن جنگ لڑ لڑ کے تھک گئے، ادھی رات دے ویلے مال غنیمت اکٹھا کر کے خیمیاں وچ آئے، عرض کی سونیا تھکے ہیں، جے اجازت ہوئے تے سو جائیے، جے اجازت ہوئے تے سفر کر لئیے، فرمایا تسی رج کے سوو، صحابہ سو گئے، حضور بھی سو گئے، اتنی نیند گہری آئی، حدیث پاک اندر ہوتا ہے کہ سورج طلوع ہون دے بالکل قریب کوئی بھی نہ جاگیا، حضور سب تو پہلا جاگے،
آپ نے وضو کیتا فٹافٹ اذان پڑھی, اذان پڑھ کے صحابہ نے جگایا, فرمایا اٹھو نماز پڑھ لئیے. اس اذان تو علاوہ کوئی بندہ ثابت نہیں کر سکتا کہ نبی نے اذان پڑھی ہوئے. کوئی بندہ ثابت کر سکتا نہیں. جے پڑھی ہے تو حسین دا کنہ چ پڑھی ہے, ہائے ہائے, اور کسے پاسے نہیں پڑھی. اچھا اے بھی شریعت دا مسئلہ ہے. اذان وہ بندہ پڑھے جی دی آواز مٹھی ہوئے, جی دی آواز مٹھی ہوئے, سریلی ہوئے تے بلند بھی ہوئے. تے صحابہ دے اقوال پڑھ کے ویکھو, صحابہ فرماتے ہیں نبی دی آواز نال مٹھی آواز بھی کسے دی نہیں, تے نبی پاک دی آواز نالوں بلند آواز بھی کسے دی نہیں. صاحبزادہ رضا المصطفیٰ چشتی گولڑوی صاحب جدو نبی پاک نے حجۃ الوداع دے موقع دے اتے جدو نبی پاک نے غدیر خم خطبہ ارشاد فرمایا, علی دا ہاتھ پھڑ کے فرمایا من کن تو مولا ہو فعلی جم مولا. 1.25 لاکھ تقریباً صحابہ کرام دا مجمع. صحابہ فرماتے ہیں جیڑا نبی دی ڈاچی دے بالکل قریب کھلوتا ہے انہوں بھی اونی آواز پہنچیے, تے جیڑا او اخیر تے کھلوتا ہے انہوں بھی اونی آواز پہنچیے. حضور دی آواز نال اچھی آواز بھی کسے دی نہیں, تے مٹھی آواز بھی. ہن شریعت دا مسئلہ ہے وہ بندہ اذان پڑھے جی دی آواز مٹھی بھی ہے تے بلند بھی ہے. لیکن میرے نبی نے فرمایا صہیب تو اذان پڑھیا کر, بلال حبشی تو اذان پڑھیا کر. آپ کیوں نہیں پڑھی؟ سوچن والی گل ہے کیوں نہیں پڑھی؟ فرمایا تو بلال اذان پڑھیا کر. بلال اذان پڑھے گا, بلال آکے گا حی علی الصلاۃ, لوگوں نماز والے آ جاؤ. کوئی بندہ مجبور ہے مسجد وچ نہیں آ سکیا, گناہگار ضرور ہے پر کافر نہیں ہوے گا. کوئی بندہ معذور ہے مسجد وچ نہیں آ سکیا, کافر نہیں ہوے گا. کوئی بندہ مسافر ہے او دے کنہ وچ اذان دے لفظ پہ گئے نے, مسجد وچ نہیں آیا, کافر نہ ہوے گا. کوئی بندہ زخمہ دے نال چور ہے مسجد وچ نہیں آیا, کافر نہیں ہوے گا. جے نبی فرماؤں دے حی علی الصلاۃ, لوگوں نماز والے آ جاؤ. جے کوئی مجبور ہے اذان سن لئی ہے, نبی دے منہ دے وچوں لفظ نکلے نے, انہوں مجبوری چھوڑنی پوے گی, مسجد جیونا پوے گا کیونکہ نبی نے بلایا ہے. جے نہیں آ سکیا کافر ہو جائے گا. کوئی بندہ معذور ہے مسجد وچ نہیں آ سکیا, کافر ہو جائے گا. کوئی بندہ مسافر ہے انہوں سفر چھوڑنا پوے گا, مسجد چونا پوے گا. اور نبی نے بلایا ہے, نبی دے بلاون دے کوئی بندہ نہ آوے, بندہ کافر ہو جائے گا. فرمایا میں اذان نہیں پڑھنی, میں اذان نہیں پڑھنی, لوکاں دا ایمان بچ جائے. ایمان والے اچھی بولو سبحان اللہ, لوکاں دا ایمان بچ جائے. فرمایا میں اذان نہیں پڑھنی, لوکاں دا دین بچ جائے, لوکاں دا ایمان بچ جائے. بلال تو اذان پڑھیا کر. کوئی بندہ مجبور ہے نہیں آ سکیا, کافر نہ ہوے. کوئی بندہ معذور ہے نہ آیا, کافر نہیں آوے گا. ادھر اذان اس واسطے نہیں پڑھی لوکاں دا ایمان بچ جائے, لوکاں دا ایمان بچ جائے. ادھر پڑھیے حسین دیا کنہ وچ پڑھیے. فرمایا حی علی الصلاۃ حی علی الفلاح. حسین نماز والے آ جا, حسین نماز والے آ جا. ادھر پڑھی نہیں لوکاں دا ایمان بچ جائے, ادھر حسین دیا کنہ وچ پڑھی ہے. اتو سانو واضح دلیل مل دی ہے. میرے نبی نو یقین ہے, میرے نبی نو اعتماد ہے, میرے نبی نو اعتبار ہے, میرے نبی نو یقین ہے. حسین باویں معذور ہوے گا نماز نہیں چھوڑے گا, حسین باویں مسافر ہوے گا نماز نہیں چھوڑے گا, حسین باویں مجبور ہوے گا نماز نہیں چھوڑے گا. کربلا دی تتی ریت اتے زخماں دے نال چور چور ہوے گا, حسین نماز نہیں.
میرے نبی نو یقین ہے یہ اس واسطے نہیں پڑھی تاکہ لوکاں دا ایمان بچ جائے اولی اولی سبحان اللہ کو کدھر نظر نہ لگے تھانوں کوئی پولیس آ گئی میں ڈک لاں گا میرے بیلی کھلوتے نے باہر دو تین اچھی بولو سبحان اللہ ادھر اس واسطے اذان نہیں پڑھی لوکاں دا ایمان بچ جائے ادھر حسین نو پھر میں حسین نماز والے آ جا میرے نبی نو یقین ہے میں مسافر ہوئے گا نماز نہ چھوڑے گا میں کربلا دے اندر مجبور ہوئے گا تیمم کرنا پیا نماز نہ چھوڑے گا آخری ویلا ہوئے گا زخمہ دے نال چور چور ہوئے گا نماز نہیں چھوڑے گا آو حضرات گرامی قدر اے مدینے والا حسین ہے ہن ذرا پڑھیے کربلا والا حسین جدو سب رفاقہ شہید ہو چکے جدو قاسم دی جوانی لٹ چکی جدو اونو محمد دی جوڑی کس چکی جدو اکبر دے جسم دیاں بوٹیاں کربلا دی مٹی وچ رول چکیاں جدو سارے شہید ہو چکے میرے آقا حسین نے خود قصد کیتا آپ جاواں میدان کربلا دی اندر بابے علی دی تلوار ذوالفقار پکڑ کے نانے دی دستار سر تے سجا کے ویر حسن دا پٹکا کمر تے بن کے دادے حمزہ دی ڈھال اپنے جسم تے سجا کے جعفر تیار دا نیزہ ہاتھ وچ پکڑ کے جاواں میدان کربلا دی اندر دولہ بن کے جاواں حسین نے اپنی ازواج نو الوداعی سلام آکھیا اپنی بہن زینب نو سلام آکھیا سلام کہمن تو بعد فرمایا میری بہن شریعت دا دھیان رکھنا نبی دی طریقت دا دھیان رکھنا اے سارے کم اس کے واسطے ہوندے نے پے نانے دے دین تے عرف نہ آوے جناب سیدہ نے تاریخی جملے بولے آپ نے فرمایا ویرا تو مطمئن ہو کے چلا جا کلیجہ پھٹ جاندہ ہے ویرا تو مطمئن ہو کے چلا جا جنی دیر تو ظاہری طور دے دنیا میں موجود ہیں تیری بہن زینب بن کے زندہ رہے گی جدو تو ظاہری طور دے دنیا تو ٹر جائے گا تیری بہن زینب نہ رہے گی بلکہ حسین بن جاوے گی لوکی جتھے تیری تعریف کرنگے نال میری بھی تعریف کرنگے جتھے لوکی تیرے گیت گانگے زینب دے بھی گیت گانگے آقا حسین نے اپنی بیٹی سکینہ نو دلاسے دیتے میں بالکل اے مسائب نہیں پڑھنا چاہتا اگے چلنا چاہنا حسین پاک دا سجدہ پیش کرنا چاہنا نماز پیش کرنا چاہنا حسین نے الوداعی سلام کر کے آخری خیمے وچ گئے ویکھیا جوان پتر زین العابدین سجاد علی اوست نیزے دے سہارے انج بازو کھول کے کھلوتا ہے نال جسم کپ کپاندہ پیا حسین نے فرمایا پتر کدھر دا ارادہ ہے عرض کیتی ابا کٹوائے گا سر رن میں غلام آپ سے پہلے کٹوائے گا سر رن میں غلام آپ سے پہلے زندہ ہے وہ بیٹا جو مرے باپ سے پہلے ابا شمع جلدی ہے پئی پروانہ نثار ہونا چاہتا ہے ابا میرے ویر تیران دے ذریعے نانے نو خوش کر کے گئے نے میرے آقا حسین نے متھا چم کے فرمایا تیرے دوجے ویران نے نانے نو تیران دے ذریعے خوش کیتا ہے تو زنجیران دے ذریعے خوش کرے گا پتر تیری اپنی ڈیوٹی اونا دی اپنی ڈیوٹی تیرے بھی جو میری نسل چلے گی مختصر امام حسین نے اتھے بھی الوداع کر کے
باہر تشریف لے آئے حسرت بھریاں نگاہاں دے نال خیمے ول ویکھیا امام حسین نے خیمے ول ویکھ کے الوداعی سلام کیتا سلام کر کے گھوڑے تے چڑھن لگے گھوڑے تے بہن لگے مسلمانوں کیڑا رنگ بیان کراں اکبر گئے نے حسین نے سوار کروایا ہے عباس گئے نے حسین نے سوار کیتا ہے اور محمد گئے نے حسین نے سوار کیتا ہے ہن حسین چلے نے سوار کبان والا کوئی نہیں جدو معراج نبی نے گایا تے جبرائیل براق تھمایا علی چلے جدو ول خیبر تے نبی آپ سوار کرا آیا کوئی نہ رہا واگا پکڑن والا جدوار حسین دایا خیمے وچوں نکلی زینب اتے منہ تے برقع پایا پکڑ کے واگا کہن لگی چڑھ میری امبڑی جایا بہن نے اپنے بھائی نو سوار کیا ادھر امام حسین سواری تے سوار ہو کے میدان کربلا دے اندر تشریف لے آئے جدو تشریف لے آئے شمر لین کہن لگا حسین تو لیٹ آئے ہیں کدھر اپنی بیویاں تے بہناں دے نال صلاۃ نہیں کرے آیا کہ بیعت کر لواں امام حسین نے فرمایا ظالماں اگر بیعت کرنی ہوندی میں خورنو کدی بھی شہید نہ کرواندا اگر بیعت کرنی ہوندی میں اپنے سکے ویر ابو بکر دے سینے دی اندر نیزہ وجدہ نہ ویکھدا اگر میں بیعت کرنی ہوندی اپنے سکے ویر عمر دے متھے دی اندر میں تلواراں دے زخم نہ کھاندا اگر میں بیعت کرنی ہوندی اپنے ویر عثمان اپنے بھتیجے عثمان دوواں عثماناں میں دوواں عثماناں شہید نہ کرواندا اگر بیعت کرنی ہوندی میں عباس لمدار نو شہید نہ کرواندا اکبر دے جسم دیاں بوٹیاں کربلا دی مٹی وچ رلدیاں نہ تکدا او ایک شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھویں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے فرمایا میں جا رہا ہوں اس دنیا میں وفا کا نام رہ جائے میں جا رہا ہوں اس دنیا میں وفا کا نام رہ جائے جا رہا ہوں اس دنیا میں وفا کا نام رہ جائے میں رہوں یا نہ رہوں لیکن خدا کا نام رہ جائے اگر میں نہ جاؤں تو حیدر کے گھر کی آن جاتی ہے لوگوں کا دین جاتا ہے میری غیرت ایمان جاتی ہے اور دوستو میرے آقا امام حسین نے فرمایا اگر میں یزید ہتھاں دے اوتے بیعت کرنی ہوندی میں اپنے بھانجے نہ ذبح ہوندیاں ویکھدا میں اپنے بھتیجے ذبح نہیں ہوندا ویکھدا میں سارا کچھ قربان کر دیتا ہے لیکن میں یزید دے ہتھاں وچ ہاتھ نہیں دیتے یزید دی بیعت نہیں کر سکدا امام علی مقام دے دو ٹوک الفاظ سن کے عمر ابن سعد کہنے لگا کوئی آخری خواہش ہے تے گل کر میرے آقا حسین نے فرمایا کوئی خواہش نہیں تہاڈی کوئی خواہش ہے تے پوری کر لو مگر ظالمو میرے جیسا کوئی ویکھو کوئی ہے میرے
میرے مقابل کوئی ہے جڑا نبی دا نواسا بھی ہوئے، جڑا نبی دا پتر بھی ہوئے، جڑا نبی دا خون بھی ہوئے، جڑا نبی دی ذریت بھی ہوئے، نبی دی عطرت بھی ہوئے؟ کوئی ہے جڑا میری طرح ہوئے؟ ہم ہیں نواسے محمد کے، وطن ہے دور ہمارا، آدم سے جو پہلے تھا وہ نور ہمارا۔ فرمایا ظالموں مینوں پہچانو میں کون ہاں؟ میں نبی دا لختے جگر، میں اوواں جڑا نبی دے کندیاں دی سواری کردا رہیا واں، میں اوواں جڑا نبی دے سینے تے سوندا رہیا واں، میں اوواں جی دے واسطے نبی سجدے لمبے کردے رہے۔ مینوں پہچانو۔ ظالم شمر کہن لگا حسین اسی تیرے خطاب سنن واسطے نہیں آئے، اگر ساڈے نال جنگ کرنیاں تے جنگ کر، بیعت کرنیاں تے بیعت کر، دو ٹوک الفاظ دے وچ جواب دے۔ امام حسین نے فرمایا میں اتمام حجت واسطے اپنا تعارف کروا دیتا ہے، ہن جو تہاڈی مرضی ہے تسی کر لو۔ چنانچہ عمر ابن سعد کہنے لگا ظالمو او کوفیو آؤ ذرا حسین دے نال مقابلہ کرو۔ کوئی بھی بندہ مقابلے واسطے تیار نہیں۔ یزید دا سنگی، یزید دا ساتھی عمر ابن سعد کہنے لگا ہن سارے نو سپ کیوں سونگ گیا ہے؟ کیوں تسی حسین دے مقابلے وچ نہیں نکل دے پے؟ سارے آکھن لگے کون ہے جڑا اس ہاشمی جوان نو شہید کرے گا؟ کون ہے جڑا نبی دے لال نو شہید کرے گا؟ یا تے سامنے کوئی ساڈے انعام رکھ، کوئی ساڈے سامنے اکرام رکھ، کوئی سانو لالچ دے، اسی لالچ ویکھ کے حسین نو ذبح کریا بھی ہے۔ عمر ابن سعد کہنے لگا تانوں انعام دیتا جائے گا جڑا حسین دے تن نالوں سر جدا کر کے آوے گا۔ میں وعدہ کرنا وا یزید دے دربار دے وچوں موصل دے علاقے دی حکومت دا پروانہ جاری کرواواں گا۔ چنانچہ امام حسین آپ دی مخالفت دے اندر تمیم بن قحطبہ اٹھیا۔ تمیم کہنے لگا میں جاواں گا۔ امام حسین علیہ السلام دے قریب آگے کھڑا ہو گیا، کہنے لگا مینوں پہچان میں کون ہاں؟ امام حسین نے فرمایا تینوں میں جاننا وا، تو شامی پہلوان ہے۔ امام حسین نے فرمایا تو مینوں پہچان ہے میں کون ہاں؟ کہنے لگا تو حسین ہے، نبی دا پتر ہے۔ امام حسین نے فرمایا تائیں تو میرے مقابلے وچ آگے کھڑا ہو گیا، نالے میرے نانے دا کلمہ پڑھنا، نالے نانے دے دوترے نو شہید کرن تے تل گئے۔ کہنے لگا موصل دی حکومت ملے گی، مینوں پروانہ مل جائے گا، میں موصل دا حاکم بن جاواں گا۔ میرے آقا امام حسین نے فرمایا پھر مقابلہ شروع کر۔ کہنے لگا تسی میرے تے وار کرو، میں تواڈے وار دا رد کراں گا۔ حسین نے فرمایا ساڈے خاندان دی ریت نہیں کہ اسی پہل کریے، پہل تو کرے گا میں رد کراں گا۔ انہیں تلوار دے نال آپ دے جسم تے ضرب لاون دی کوشش کی تھی۔ امام حسین نے داد حمزہ دی ڈھال دے ذریعے او دے وار دا رد کیتا۔ جدو وار دا رد کیتا او دی تلوار تھوڑی جی ٹوٹ گئی۔ امام حسین نے فرمایا کوئی گل نہیں، تیری تلوار ٹوٹ گئی ہے، پھر دوبارہ حملہ کر لے۔ انہیں دوبارہ حملہ کیتا، امام حسین نے اودا بھی رد کر دیتا۔ تیسری واری انہیں حملہ کیتا، امام حسین نے پھر بھی اودا رد کر دیتا۔ چوتھی واری آئی، امام حسین نے بھی تلوار نکال لی۔ امام حسین نے انج کر کے ضرب ماری ہے۔ میرا وجدان ہے جدو علی دے لال نے، جدو فاطمہ دے بیٹے نے، جدو فاطمہ دے پتر حسین نے ذوالفقار حیدری انج کر کے نکالی ہوے گی، آسمانہ دے فرشتے بھی جھک جھک کے حسین دی اس پھرتیلی نو سلام کر دے ہون گے، حسین دی اس فن نو سلام کر دے ہون گے۔ آئی ندائے غیب کے شبیر مرحبا، آئی ندائے غیب کے شبیر مرحبا، اس کام کے لیے بنی شمشیر مرحبا، آئی ندائے غیب کے شبیر مرحبا۔ امام حسین نے تلوار چکی، امام حسین نے اج کر کے تلوار دا وار کیتا، تمیم دے زخم گہرا بجیا، تمیم فوراً واصل فنار ہو گیا۔ پھر امام حسین دے مقابلے دے اندر یزید الابتحی آیا۔ یزید ابتحی آگے کہنے لگا حسین موقع یزید دیاتے بیعت کر لے۔ آپ نے فرمایا بیعت نہیں کرنی۔ حضرت امام حسین دیتے انہیں بھی وار کی دے، امام حسین نے انہوں بھی قتل کر دیتا، انہوں بھی فنار کر دیتا۔
پھر ارزق بولیا، ارزق پہلوان بولیا، کہن لگا عمر ابن سعد میرے پتر کس واسطے نے؟ میں انہاں نو بڑیاں چوریاں کھوائیاں نے، میں انہاں نو بڑے زیتون پلائے نے، میں انہاں نو بڑیاں کھجوراں کھلائیاں نے، اے کیڑے موقع تے کمی آون گے؟ اپنے بڑے بیٹے نو بھیج دے، امام علی مقام انہوں بھی واصل فی النار کر دینے، دوسرے بیٹے نو بھیجیا وہ بھی قتل ہو گیا، تیسرا بیٹا آیا تیسرا بھی قتل ہو گیا، چما پترا نو قتل کیتا، ارزق دے اکھاں وچ خون اتر آیا، پسینے چھٹ گئے، کنا وچوں سیک پہ نکل دے، کنہ وچوں گرمائش بھی نکل دیے۔ آقا حسین دے قریب آکے کہنے لگا حسین تیری زندگی دے سانس پورے ہو گئے نے۔ میرے آقا نے فرمایا میری زندگی دے سانس باقی نے، مگر میں اینا جاننا وا تیرے سانس پورے ہو گئے نے۔ امام حسین نے ایک ضرب ماری، انہوں ہی فی النار کر دیتا۔ جدو ارزق بھی مر گیا، ارزق دے چارے پتر بھی مر گئے، یزید ابتحی بھی مر گیا، جدو تمیم بھی مر گیا، عمر ابن سعد کہنے لگا وہ جنگی قانون توڑ دیا، جے ایک ایک کر کے بندہ جاندہ رہے گا، علی دا لال ہے، اے نبی دا پتر ہے، اے کسے نو نہ چھوڑے گا، ساڈا نام سب ہستی تو مٹ جائے گا، لہذا خمسانی دی جنگ بنا لو، جمع پاسیاں حسین نو نرگے وچ لے لو، ایک ہی کلا شیر علی دا، ادھے دشمن کھپے سجے، کوئی بھالا پیا مار دے، کوئی حسین دیتے تیر پیا چلن دے، کوئی پرچا پیا مار دے، کسے دی کوشش ہے وے کہ میری تلوار دا زخم حسین دے سر دے وچ ہونا چاہی دے، جڑا پہلا زخم ہوئے میری تلوار دا ہونا چاہی دے، کسے دی خواہش ہے میرا پرچا وجے سب تو پہلا میرا پرچا وجے، کسے دی خواہش ہے سب تو پہلا میرا پالا حسین دے سینے وچ پہ بستا میں، ایو جیاں کمینیاں خواہشاں لے کے حسین دے جسم دی اندر تیران پرو دیتا گیا، پالیاں پرو دیتا گیا، امام حسین دے جسم نازنین دیتے جس جسم نو میرے نبی چمدے نے، حسین دے جسم دیتے زخم ہا زخم نے، حسین آپ دا خون پہندے پیا، گھوڑے تو زمین تے تشریف لیا دینے، جدو گھوڑے تو زمین تے تشریف لیا ہے، زمین تے تشریف لیا ہے، ویکھیا حضرت امام حسین دے سینے دیتے شمر زل جوشن کھلوتا ہے، امام حسین دے سینے دیتے قدم رکھ کے کھلوتا ہے، میرے آقا حسین نے فرمایا تو کون ہے؟ کہنے لگا میں شمر آئیں، آپ نے فرمایا میرے نانے نے منو سچ فرمایا ہے، حسین جڑا تیرا سر تن تو جدا کرے گا دنیا دے کتا وچوں کتا ہے، او دے سینے دیتے چٹے داغ من گئے، تیرے جسم دیتے تیرے سینے دیتے سفید داغ موجود نے، میرا نانا کل بھی زندہ ہے، میرا نانا کل بھی سچا ہے، آج بھی سچا ہے، میرے نانے دا فرمان سچا ہے، فرمایا او سالمہ کیڑی نماز دا ویلا ہے؟ کہن لگا جمعہ دی نماز دا ویلا ہے، او تاریخ کربلا پڑھن لگا ماں، حضرت بابا فرید الدین کانجی شکر دی کتاب پڑھن لگا ماں، اسرار الاولیاء پڑھن لگا، بابا فرید الدین کانجی شکر فرماؤ دے لیں، جیڑی اذان نبی نے پڑھی اس اذان دی تکمیل حسین نے کربلا وچ کیتی ہے، حسین نے اپنا رخ پٹھا کر کے، حسین نے اپنا رخ تبدیل کر کے منہ زمین والی کر کے سجدہ شکر ادا کیتا، نالے شکرانے دی نماز پڑھی، شکرانے دی نماز پڑھ کے حسین نے منہ کیتا مدینے والمنہ کر کے عرض کر دینے نانا جی میریاں یہاں کے قربانیاں ویکھو، میں اصغر جیسی کلی بھی پیش کر دیتی جے، اکبر ورگا پھول بھی پیش کر دیتا جے، عباس ورگا میں جنگ جو پیش کر دیتا جے، ورگے جان نثار پیش کر دیتے نے، میں اسلام دے شیخ
مزار حبیب ابن مزار نو بھی پیش کر چھڑیا جے نانا جی میریاں قربانیاں ویکھو نانا جی ابراہیم نو بھی لے کے آئیو جے اسماعیل نو بھی لے کے آئیو جے فرید الدین کا شکر لکھ دینے حسین نے مدینے دی اندر اپنے نانے نو آواز دیتی میرے نبی نے فوراً جواب دیتا فرمایا حسین تو مینوں ہن پکارے آئے جبکہ میں سویر دا مدینہ چھوڑ کے کربلا وچ ڈیرا لایا ہے حسین تو اپنا وعدہ وفا کرن واسطے کربلا وچ ڈیرا لایا ہے میں اپنا وعدہ وفا کرن واسطے کربلا وچ ڈیرا لایا ہے حسین میں سویر دیاں تیریاں قربانیاں پیا دے نام میں ہورنوں بھی شہید دیاں ویکھی ہے اونا محمد دی جوڑی سبائیوں دی ویکھی ہے میں قاسم دے سیرے دیاں لڑیاں کربلا دی مٹی دی اندر رول دیاں ویکھیاں نے میں اسگر نو تیرے اتھا دی اندر تڑپ دیاں ویکھی آئے میں اکبر دی جوانی لٹ دی ویکھی ہے حسین میں عبداللہ نو شہید دیاں ویکھی ہے حسین میں تیرے کنہ میں جزان پڑی ہے حالانکہ تو معذور ہے تو مجبور ہے مینوں یقین سی حسین نماز پڑھے گا حسین تو نماز نہیں چھوڑی حسین نبیاں دی صف دے اندر میری پگڑی دا شملہ اور اچھا کر چھڑی آئی حسین تو پتر دے کے بھانجے دے کے بتیجے دے کے وفادار پیش کر کے چاند نثار پیش کر کے اکبر دے کے اصغر دے کے عبداللہ دے کے قاسم دے کے عثمان دے کے عمر دے کے ابو بکر دے کے عباس دے کے حسین تو راضی کر چھڑیا ہے کربلا دی مٹی تے کھلو کے سارے نبی تینو داد بے دے دینے نبی تینو شباش دینے بے حسین مٹی دی اتے کھلو کے کربلا دی دردی تے کھلو کے تینو بشارت دے بنایا حسین تیرے اتے تیری ماں زہرا بھی راضی ہے تیرا بابا مرتضیٰ بھی راضی ہے تیرا نانا مصطفیٰ بھی راضی ہے حسین تیرے اتے عرشہ والا خدا بھی راضی ہے حسین تو کیتا وعدہ وفا کر چھڑے میں کسی دے کاننے اذان نہیں پڑھی اذان پڑھی ہے تے تیرے کنہ وچ پڑھی ہے مینوں یقین سی باویں معذور ہوئے گا نماز نہیں چھڑے گا نمازیوں بولو سبحان اللہ اے مجبور ہوئے گا نماز نہیں چھڑے گا تیرا میرا بچپن دا وعدہ سی تو وعدہ وفا کر کے وفا چھڑے ہے اسی مجبوری والے حسین نو سلام نہیں کر دے حضوری والے حسین نو سلام کرنے ہیں میرے نال کوئی بندہ اٹھے نہ بے جو ایک منٹ کوئی بندہ اٹھے نہ بیمار ہے تاں اللہ بیمارہ نو شفا عطا فرمائے گا جنہیں ضعیف نے اللہ انہاں نو جوانیاں عطا فرما دے گا میں سلام عقیدت پیش کرن لگا امام حسین دی بارگاہ دی اندر اس حسین نو سلام پیش کرنے آسی جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین اسی ہائے حسین آلے نہیں اسی واہ حسین آلے بولو گے یا حسین یا حسین ہاتھ چوکے یا حسین واہ حسین واہ حسین بادشاہ حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین کڈا سواد ہے نام حسین دے وچ آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین آؤ سلام پیش کریے اے میں بیٹھے ہیں آقا حسین دی بارگاہ دے اندر کیڑے حسین نو سنی سلام پیش کر دینے اس حسین نو جس نے نانا کا وعدہ وفا کر
دیا جس نے نا کا وعدہ وفا کر دیا جس نے سارے مل کے پڑھو جس نے نا کا وعدہ اللہ تانوں راضی رکھے جس نے نا کا وعدہ وفا کر دیا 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 گھر کا گھر سب تے خدا کر دیا گھر کا گھر سب تے خدا کر دیا گھر کا گھر سب دیا گھر کا گھر سب تے خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین حی علی الصلاۃ حی علی الفلاح اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں جس کا تھا کیسے کل فین بلایا گیا جس کو بیٹھے بیٹھا ستایا گیا جس کی گردن پہ خنجر چلایا گیا جس کی گردن پہ خنجر چلایا گیا دارو دیوار گواہ ہو جان پتہ لگے ایتھے بوٹی پیون والے نہیں ایتھے سوٹے والے نہیں سنی بہ کے سلام پیش میں کر دینے اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام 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 مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں جس کا جھولا فرشتے جھلاتے لگے جس کو کانٹوں پہ آقا اٹھاتے
یہ شرابی نہیں حسینی بیٹھے نے جس کو کانٹے پہ آقا اٹھاتے رہے جس کو کانٹوں پہ آقا بٹھاتے رہے جس کا جھولا فرشتے جھولاتے رہے جس کو کانٹوں پہ آقا اٹھاتے رہے لوریاں دے دے کر سلاتے رہے اس حسین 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 ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع باز میں ہدایت پہ لاکھوں سلام آب تطہیر سے جس میں پودے جمے آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام اس ریاض نجابت پہ لاکھوں سلام سیدہ طیبہ طاہرہ زہرا جان احمد کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع باز میں ہدایت السلام اے خدا کے پیارے حبیب ہم سب کو گنبد خضرا کی حاضری ہو نصیب السلام خدا کے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول یا الہی رسول یہ سلام